عقدة من لساني. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين. وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين. صدق اللہ. سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ستائش دے بعد امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین میرے اور تواڈے قلب و جان دی بہار مکی اور مدنی سرکار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل
رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، رمضان المبارک دا اج 27واں روزہ اور جمعۃ الوداع ہے۔ سال دے طویل عرصہ دے بعد اج تو 27 دن قبل رب العالمین نے سانو اس ماہ مبارک دا نزول نصیب فرمایا۔ انتہائی خوش قسمت وہ لوگ نے کہ جنہ اس ماہ مبارک دا احترام کیتا، زندگی دے وچ اس ماہ مقدس نو غنیمت سمجھیا، آرے دے شب و روز رب العالمین دی اطاعت، فرما برداری اور عبادت اور تلاوت ذکر و اذکار دے وچ بتا دیتے۔ اور کئی ایسے بھی خوش نصیب کہ جنہاں نو کمی محسوس ہوئی کہ شاید رمضان المبارک دے وچ عبادت دا حق ادا نہیں ہویا، تے او دنیا دے معاملات چھوڑ کے اللہ دے گھراں دے وچ آ کے خیمے لگا کے ڈیرے لگا کے اعتکاف دی صورت دے وچ اللہ دی بارگاہ دے وچ حاضر ہو گئے۔ دعا فرماؤ اللہ ساڈے ساریاں دی عبادات اپنی بارگاہ دے وچ قبول فرما کے نجات دا ذریعہ اور سبب فرمائے۔ طویل انتظار دے بعد اے ماہ مقدس ساڈے تے سایہ فگن ہویا سی۔ ایام معدودات والا وعدہ پھر پورا ہویا، پتہ ہی نہیں لگا، ویندیاں ویندیاں ایدیاں 27 راتاں اسی گزار چکے۔ 2 یا 3 دن دا اے ساڈے کول ہن مہمان ہے۔ پھر زہے نصیب زندگی دے وچ اے مبارک گھڑیاں ساڈے چوں کنوں نصیب ہون اور کیڑا دنیا تو رخصت ہو چکا ہوئے۔ ایک باغ دے اندر موسم دی تبدیلی دے موقع تے ایک بلبل تنے تنہا ایک شاخ تے بیٹھی زاروں کے تار آنسو گرا رہی ہے۔ ساتھی پرندیاں نے پوچھیا تیرے رون دا سبب کی ہے؟ کہنے لگی تانوں نہیں پتا کہ بہار جا رہی ہے اور خزاں آ رہی ہے؟ اور کہنے لگے پھر کی ہے؟ بہار پھر آ جائے گی۔ او بلبل جڑا جواب دیتا کہنے لگی بہار تے ازل تو آ رہی ہے، ابد تک آندی رہ گی۔ میں تے اس واسطے رو رہی ہاں
کہ چمن دے وچ ہن جدوں بہار آئے گی پتہ نہیں ساڈے چوں کیڑا ہوئے گا تے کیڑا نہیں ہوئے گا۔ بھی اے نہیں، اے رمضان المبارک دا مہینہ ازل تو آ رہی ہے، ابد تک آندا رہے گا، لیکن میرے بھائیوں اج جمعۃ الوداع دے موقع تے سوچئے کہ رمضان المبارک تو قیامت تک آندا رہے گا، لیکن نہ جانے آئندہ برس جدو رمضان دے چند دا اعلان ہوئے گا ساڈے وچوں کیڑا ایتھے موجود ہوئے گا تے کیڑا کفن دی چادر اوڑھ کے منا مٹی دے نیچے چلا گیا ہوئے گا۔ اعتراف ہے رمضان آیا، رمضان ہن ٹر چلے ہے۔ اعتراف ہے کہ اسی رب دے اس مہمان دا کما حقو حق ہی ادا نہیں کر سکے۔ ویندیاں ویندیاں اج جمعۃ الوداع بھی آ گیا ہے، تے آؤ نا جمعۃ الوداع دے اس مبارک موقع تے اللہ پاک دے اگے ایک ترلا ماریے اور اللہ دے اگے ایک التجا کریے، اللہ کمیاں کوتاہیاں ہو گئیاں، رمضان دا حق ادا نہیں کر سکے، عرشاں والیا تینوں تیری شان بے نیازی دا واسطہ ہی اپنی رحمت دے نال ساڈیاں عبادتاں قبول فرما لے، اور جیڑیاں کمیاں کوتاہیاں ہوئیاں آئیے رمضان دے اگے ایک ترلا ماریے اور رمضان المبارک جاندے نو الوداع کر دئیے، تے رمضان المبارک دی خدمت دے وچ ایک گزارش کر دئیے کہ ساڈے تو تیرا حق تے ادا نہیں ہویا، لیکن رمضان ایک گل دا خیال رکھی، آؤ رمضان دا ترلا ماریے تے رمضان نو منا کے تے الوداع کر دئیے، تے آکھیے لے اوے پائی ماں رمضانہ، لے اوے پائی ماں رمضانہ، تے خیری خیری جاویں، جا کے سونے رب دے اگے اور نہ شکایتاں لاویں، لے اوے پائی ماں رمضانہ، اے ملے 4 دناں دے، اس دن عید مبارک ہو سی، تے جس دن پھر ملیں گے، لے اوے یار حوالے رب دے، رمضان تو آیا تے ٹر چلے ہیں، لے اوے یار حوالے رب دے، لے اوے یار حوالے رب دے، تے مل لے جان دی واری، اس دن عید مبارک ہو سی، جے جیوندے رہتے آن ملی، اور امید نہیں کائی، لے اوے یار حوالے رب دے، لے اوے یار حوالے رب دے، لے اوے یار حوالے رب دے، تے ملے 4 دناں دے، اس دن عید مبارک ہو سی، تے جس دن پھر ملیں گے، دعا کرو اللہ میریاں تہاڈیاں کمیاں کوتاہیاں معاف فرما دین۔
میرے بھائی میرے برادر، رمضان آیا، رمضان ٹر چلے ہے۔ اعتراف ہے کہ اس ماہ مبارک دا حق تے ادا نہیں کر سکے، لیکن دعا کرو اج جمعۃ الوداع، اللہ کتے ساڈے ساریاں دا انجام نیک فرما دے۔ اج رمضان المبارک دا آخری جمعہ، میں اللہ پاک دی توفیق دے نال جڑا فکر اپنے معزز سامعین اور سامعات دے گوش کو دار کرنے دا ارادہ رکھنا کہ اللہ کرے جس طرح رمضان دا اختتام ہو رہا ہے، جدوں میرا تے تہاڈا اختتام ہوئے تے اللہ ساڈا انجام اچھا فرما دے۔ مالک الملک، آسمان تو آواز آندی ہے، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انکا علی کل شیء قدیر۔ دو ہی تے انجام نے، یا عزت والا تے یا ذلت والا۔ اللہ کتے سانو عزتاں نصیب فرما دن۔ کون خوش نصیب؟ حضرات جنہ اللہ رب العالمین دی من لئی، جنہ پاک پروردگار دی تابعداری کر لئی، اور جنہ زندگی دے وچ اپنے شب و روز پیدا کرنے والے دی فرما برداری دے وچ گزاریں گا، منو ایس کتاب دے اتارن والے اللہ جی دی قسم ہے، اللہ میرا تواڈا انجام انہی نیک فرما دیں گے۔ آخر اچھا ہونا چاہیے بندے دا، تے ایک دعا کریا کرو، اے جڑی زندگی، اذان تو شروع ہوئی سی جدو پیدا ہوئے سا، اذان تو شروع ہوئی سی، دعا کریا کرو اذان تو شروع ہونے والی زندگی جدوں پوری ہوئے تے اللہ کلمہ طیبہ پڑھنا نصیب فرما دن، اللہ کلمہ شہادت پڑھنا نصیب فرما دن، پھر انجام اچھا ہوئے گا۔ مرنا تے ہے ہر انسان نے، کائنات دے لوگو دنیا تو رخصت ہونے، موت دا وقت اور موت دیاں سختیاں، موت دیاں تلخیاں، میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا ہے کہ موت دا ایک چٹکا تلوار دے 1000 زخمہ دے نالوں زیادہ اذیت دیتا ہے۔ اللہ اکبر، مرنا تے ایک دن ہے، اللہ کلو چنگے انجام دی دعا اج کر لئیے۔ مرنا تے ایک دن ہے، دو ہی قسم دیاں موتاں، ایک کو بندہ دنیا تو رخصت ہوندا ہے، نافرمانی، حکم عدولی، خطاواں تے گناہ، بے حیائی تے بے باقی دی زندگی بسر کیتی اس بے ایمان نے، ہن آسمان تو اللہ دے فرشتے آ جاندے نے۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا، اللہ پاک دے نافرمانا دا انجام اتنا برا، آسمان دے فرشتے آ کے تے ایدی روح نوں نکال دینے، اور انداز کیے جگان دے پیر تے رب دے حبیب علیہ السلام فرمان دینے، ایک ململ دا دوبٹہ کانٹے دار جھاڑیاں دے اتے
پیوست کر دیتا جائے. جدو سارے کانٹے اس ململ دے وچ پیوست ہو جن, ایک کونے تو پکڑ کے اس ململ دے دوبٹے نو کھچ لیا جائے. جویں او ململ دا دوبٹہ لیرو لیر تے تار تار ہو جاندا ہے, اللہ ذوالجلال دے نافرماناں دی روح جسم دے وچوں انج تار تار ہو کے نکل دی ہے. اللہم لا تجعلنا منہم, اللہ منو تو انو بری موت تو محفوظ فرما لیں. ایدے مد مقابل ایک بندہ جدیاں راتاں بھی اللہ پاک دے ڈر تے گزر دیاں نے. تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون. اے اللہ والا عشاء دی نماز پڑھ کے آیا ہے, جنہ دا انجام اچھے دی فکر ہوئے. عشاء دی نماز پڑھ کے آیا تے بستر تے لیٹے ہے تے ساری رات ہی کروٹاں بدل دا گزار دیندا ہے. تتجافا جنوبہم عن المضاجع, اپنے پہلو اپنے بستراں تو الگ رکھنے والے اے ساری رات ہی اس فکر دے وچ گزار دیندا ہے کتے اکھ لگ گئی میری تہجد دی نماز قضا نہ ہو جائے. جنہاں نو اے فکر آندے نے وقت دا بادشاہ سفر کر رہا سی تے جدوں اپنی سلطنت دے وچ پہنچیا رات دا وقت ہے, ویکھیا ایک درویش زمین تے ننگے آسمان تلے لیٹے ہے تے وہ بادشاہ کہنے لگا اوے انہاں فقیراں درویشاں دی بھی کی زندگی ہے بیچاریاں دی. محل دے وچ آ کے سو گیا. اگلا دن ہویا اس درویش نو اپنے دربار دے وچ بلا لیا. کہنے لگا او سنا درویشہ تیری رات کیویں دی گزری؟ اور رب دا ولی جواب دیندا آندا بادشاہ سلامت, ادھی رات تیرے ورگی تے ادھی تیرے تو بھی چنگی گزری. سبحان. بادشاہ بڑا حیران ہویا, میرے ورگی میں رات گزاری محلاں دے وچ, میں رات گزاری نرمو گداز بستریاں تے, میں رات گزاری میرے سجے کھبے نوکر چاکر تے ملازم, تو رات زمین تے گزاری میرے ورگی کیویں میں؟ کہن لگا بادشاہ سلامت تسی بھی سو گئے میں بھی سو گیا تے جدوں سو جائیے تے ستے ساری. بولو تسی تے نہیں ستے, بولو ستے. جدو سو جائیے تو ستے سارے برابر. بادشاہ کہنے لگا یہ گل مینوں سمجھ آ گئی ہے کہ ستے سارے برابر. اور درویشا تو کہنا کہ میری باقی دی ادھی رات تیرے تو بھی چنگی گزری, ایک ہی فلسفہ ہے. اور رب دا ولی کہنے لگا بادشاہ سلامت تسی باقی دی ادھی رات بھی سو کے گزاری, میں رب دی راہ چ کھلو کے گزاری. اے لوگ نے جنہاں نو فکر ہے انہاں دیاں راتاں مسلیاں تے گزر دیاں نہیں, اے بستریاں تے دوپہراں تک نہیں ستے رہندے. جنہاں نو اپنے نیک انجام دی فکر ہے زندگی گزاردا ہے. رات بھی رب تو ڈردے ہاں, دن بھی پروردگار تو ڈردے ہاں, مسئلے پوچھدا پھردا ہے کتے میرے عبادت دے وچ کوئی غلطی نہ ہو جائے, کتے میرے معاشرت دے معاملات دے وچ میرے تو رب دے رسول دی نافرمانی نہ ہو جائے, کتے میرے کلو حلال تے حرام دا فرق نہ مٹ جائے. ہن مرنا تے انہیں بھی ہے, موت تے انہوں بھی آنی ہے, فرق کی ہے اے انجام دا فرق ہے.
आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने इहदी मौत दा वक्त आया, ये डरदा है, घबरांदा है, परेशान हुंदा है कि पता नहीं की मामला होएगा। अमल ते चंगे कीते लेकिन नेक अमल करके ये अमलों ते इतरांदा नहीं रहा। अनेकियां करने आ ना ते अल्लाह दे कोलों इहदी कबूलियत दी भी दुआ करया करो, नहीं ते अमलों ते ना मान करी ते ना आखी मैं पढ़िया। ओ जब्बार कहार सदावे मता रोड़ दे भी दुध कड़िया। नेकियां किते बर्बाद ना कर बई, परेशान है। जिंदगी तो बड़ी सादत वाली गुजारी है। आमिना दे लाल अलैहिस्सलाम फरमांदे ने फरिश्ते दी रूह नूं कब्ज़ करन वास्ते आए। ए परेशान हुंदा है, पता नहीं मेरा अंजाम की है। ते आसमान तो आवाज आउंदी है, या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना। दुआ कर दियो हर रमजान दे आखिरी जुमे च, अल्लाह मेरी तुहाडी जदों मौत दा वेला आए, अल्लाह ए पैगाम सुनना नसीब फरमा देन। या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजई इला रब्बी की राज़ियतम मर्ज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। अल्लाह पाक दी तरफों एदा भी अंजाम आखिरी आ गया, मौत दा वक्त आ गया। रब्बुल आलमीन ना नेकियां करने वालियां नूं अंजाम की अता कर देने। मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे सोने मुर्शद पाक अलैहिस्सलाम ने फरमाया, जिवें एक मिशकीदे दे विच पानी भरिया होवे, ओदा तस्मा खोल दिता जाए, जिवें आराम दे नाल उस मिशकीदे दा पानी बह जांदा है। नेक बंदे दा अंजाम ऐसा हुंदा है, ओदी रूह निकलदी है, ओनू पता भी नहीं लगदा। अल्लाह मौत दियां सख्तियां तो माफ फरमा देना। भाइयों ए दावत फिक्र अर्ज कर रहे हैं अल्लाह पाक दी तौफीक दे नाल। किस सादतमंद लोगों का नेक अंजाम की हुंदा है। अल्लाह पाक दे नाल अपना नेकी वाला मुआमला सीधा रखो। वो बुखारी दे विच नहीं आउंदा। नबी अलैहिस्सलाम फरमांदे ने, 3 बंदे सफर ते जा रहे ने, बारिश हुई, मौसम खराब होया, तूफान आया, तिन्ने दौड़ के एक गार दे विच चले गए। इत्तिफाक ऐसा कि पहाड़ दी चोटी तो एक पत्थर लड़कदा आया, गार दे दरवाजे दे अगे टिकिया ते गार दा मुंह बंद हो गया। अल्लाह अकबर। तीनों जोर लगांदे ने लेकिन हासिल कुछ नहीं। थक हार के बह के ते मौत नूं उडीकन लग पै कि हुण मरे कि हुण मरे। उन्हां दे विचों एक बंदा बोलिया, कहन लगा, यार आओ हाँ बह के ते अपनियां अपनियां नेकियां याद कर लईए। ए एक फिक्र जे, ये जुमला बड़ा कीमती जे। मेरे तुहाडे ते अज मुसीबत आ जाए ते सोचो हाँ कि साडे बैलेंस दे विच की है। सोचो केड़ियां नेकियां ने मेरे कोल जिन्हां दा मैं वास्ता दे के ते वसीला पा के अल्लाह पाक दे कोलों दुआ मंग लांगा। एक बंदा बोलिया, कहन लगा, लोगो यार मायूस हो के ना बैठिए। आसमान वाला किबरिया ऐलान कर दे, ला तक न तू मिर रहमतिल्लाह। मेरे बंदे हो, मेरी रहमत तो ना उम्मीद ना होया जे। आओ यार अपनी अपनी जिंदगी दियां कोई नेकियां याद कर लईए। जेड़ा बंदा अल्लाह दी रज़ा दे वास्ते नेकियां कमांदा है, अल्लाह पाक ओदा अंजाम कदे बुरा नहीं होन देंदे। अल्लाह ओदा अंजाम नेकूकारां वाला फरमा देंदे ने। याद करना शुरू कर देंदे ने।
ایک بندہ بولیا عرشاں والے ربا تو جاننا ہے اے میرے پروردگار تیرے علم دے وچ اللہ میں ایک بندہ مزدوری تے لگایا شام ہوئی جڑی مزدوری او دے نال طے ہوئی او دے وچ بحث ہو گئی او دے وچ کمی بیشی ہو گئی میں تھوڑے دے رہا سا او زیادہ منگ رہا سی او مزدور غصے دے وچ اپنی او تنخواہ مزدوری اجرت چھوڑ کے چلا گیا اللہ میں او دے پیسے دی ایک بکری خریدی او بکری ود دی ایک جڑ بن گیا ورے گزر گئے تھے او مزدور ایک دن میرے کول واپس آیا کہنے لگا چودھری جی او جڑے تھوڑے جا دین دے سو او ہی دے دے ہو میں کی کیتا میں آکھیا او جڑا اجڑ ہے نا بکریاں دا او سارے ہی تیرا اگے لا تے لے جا او بندہ کہنے لگا چودھری جی کیوں مزدوراں دے نال غریباں دے نال مذاق کر دے ہو اودن دیہڑی بھی پوری نہیں سے دیندا تے ہن پورا اجڑ دینا میں انہوں آکھیا او جڑی تو دیہڑی چھڈ گیا سے نا میں او دی ایک بکری خریدی او دے تو بکریاں بڑھ دیاں اے اجڑ بن گیا سونیا اے دیتے تیرا حق کے اللہ میں تینوں راضی کرن واسطے اس مزدور نو خوش کر دیتا عرشاں والیا جے اے نیکی تیری بارگاہ دے وچ قبول ہے تے ساڈا انجام اچھا فرما دیں پتھر سر کے آ ایک باریک روشنی دی لکیر اندر ہونی شروع ہو گئی آس لگی دوسرا بندہ بولیا کہنے لگا اللہ تو جاننا ہے میں اپنے چاچے دی بیٹی نو پسند کرنا ساؤں ایک دن میری اور چاچے دی بیٹی اپنی کسے مجبوری ضرورت دے تحت میرے کول قرضہ منگن آئی اللہ میں انہوں گناہ دی دعوت دیتی پہلے تے نہ منی لیکن جدوں وہ مجبور ہو گئی میں رات بھی عرض کیتی سی دعا کریا کرو اللہ کسے نو کسے دا محتاج نہ کرے مجبور ہو گئی گناہ دے واسطے آمادہ ہو گئی جدوں میں او دے قریب ہویا کہن لگی اتق اللہ اور رب دیا بندیا رب دے کولوں ڈر جا ایتھے ہمیشہ ہمیش نہیں ہوں بہنا ایک دن ہوئے گا علا کل شیء قدیر نو بھی جا کے جواب دینا اتق اللہ اور رب دیا بندیا رب دے کولوں ڈر جا اللہ تو جاننا ہے منو اس ویلے گناہ تو کوئی طاقت نہیں سی روک سکتی اللہ میں سونیا تینوں راضی کرنے واسطے کدی کدی رب نو راضی کرنے بھی کچھ کر دیا کرو اللہ میں تینوں راضی کرنے واسطے اس مجبور عورت نو پیسے بھی دے دیتے تے گناہ دا ارادہ بھی چھوڑ دیتا اے میرے اللہ اگر میری یہ ادا تیری بارگاہ دے وچ قبول ہے تے اللہ سونے آئے تھے بے موت نہ ماری ساڈا انجام اچھا فرما دیں پتھر پھر ہلیا ویکھو دعا دی پاور کتنی ہے تے طاقت کتنی ہے ہم تو مائل باکرم ہیں کوئی سائل ہی نہیں ارے راہ دکھلائیں کسے راہ روے منزل ہی نہیں کسے دانشور نے مسجد دی دیوار تے ایک جملہ لکھیا سی میں اکثر تو انہوں سنایا کرنا انہیں کیا سی رب دے کول تیریاں سنن واسطے بڑا وقت ہے تیرے کول سنان دے ویلا کوئی نہیں طاقت دیکھیے دعا دی پتھر ہور ہل گیا لیکن اتنا رستہ نہیں بنیا کہ بندہ باہر نکل سکے ہن تیسرے دیواری ہے تیسرا اٹھیا عرض کردہ عرشاں والے یا ربا میرے بیوی بچے بھی نے تے میرے بڈھے ماپے بھی نے اللہ میں بکریاں دا چھیڑوں تے بکریاں چار کے اپنا گزر بسر کرنا اے میرے اللہ میری ایک زندگی دی ادا میری ایک زندگی دی عادت میں جدو شام نو کراؤندا تے پہلے دودھ چو کے اپنے امی تے ابو دی خدمت دے وچ پیش کردا
میں اپنے بیوی بچیاں نو بعد دے وچ دیندا، میں پہلے اپنے ماپیاں دی خدمت کردا، میں پہلے اپنے ماپیاں دی سیوا کردا۔ اور یار اے ہی تے نیک انجام دے واسطے میرے اللہ نے تینوں ماپیاں دی صورت دے وچ رحمتاں عطا کیتیاں نے۔ بیویاں دے آکھے لگ کے اے نہ آکھیا کر میں کلے نے امی دا ٹھیکہ چکے ہے، میں کلے نے ابو دا ٹھیکہ چکے ہے۔ عجب ساڈی زندگی ہے نا۔ چھوٹا جہا سے یاد کر اپنے بچپن دا ماحول، چھوٹا جہا سے تے گھر دے وچ لڑنا سے 5-6 بہناں پائی سو، چھوٹا جہا سے تے لڑنا سے انا سے امی میری ہے، امی میری ہے، امی میری ہے۔ ہن ظالمہ جوان ہو گیا، بیوی دا منہ ویکھ لئی تے ہن دجیاں نو کہنا ہے امی میری ہوئی نہیں، امی تیری بھی ہے۔ اللہ میں بیوی بچیاں نو کھانا بعد دے وچ دیندا، پہلے اپنے بڈھے ماپیاں دی سیوا کردا۔ اللہ ایک دن بکریاں چاردا میں دور نکل گیا، سوتا پہ گیا تے رات ہو گئی۔ اللہ جدو میں گھر واپس آیا تے میرے ماپے روٹی اڈیک دے سو گئے سن۔ میں بکریاں دا دودھ چونا تے پیالے دے وچ پا کے تے ماپیاں دے سرانے کھڑا ہو جانا، تے میں یہ بھی سوچنا کتے ماپیاں دی نیند دے وچ خلل نہ پہ جائے۔ اے خیالی والے ہو تے دور دراز تو آن والے کتاب و سنت دے ہو پروانے ہو، ایک فکر اج میرے جمعے دے وچوں لے کے جایا جے۔ اے تیری ماں کنیاں راتاں تیرے تو اک کے رو کے گزار دیے، تیری وجہ تو تیرا باپ تینوں سمجھانا چھڑ گیا ہے۔ میں تو کہا کرنا کہ جدے ماپے ہو دے غصے تو ڈر دے ہو دے نال گل نہیں کرتے، سمجھو دی بد نصیبی تے بد بختی دے دن شروع ہو گئے نے۔ کنیاں راتاں ماں نو روندی نو تے کنے دن باپ نو تڑپاندے آ گزارنے۔ عرشاں والے آ ربا اے بھی دل نہیں کردا کہ ماپیاں دی نیند دے وچ خلل پہ جائے، تے اے بھی دل نہیں کردا کہ ماپیاں تو پہلے اپنے بیوی بچیاں نو کھانا دے دیا۔ اللہ میرے بچے میرے پیران دے وچ بلک دے سو گئے۔ اللہ میں ساری رات اپنے ماپیاں دے سرانے کھڑا رہا، حتیٰ کہ میرے امی ابو اپنی نیند جدوں بیدار ہوئے میں انہاں دی خدمت دے وچ دودھ پیش کر دیتا، پہلے اپنے ماپیاں نو کھانا کھلایا، پھر اپنے بیوی بچیاں نو کھلایا۔ عرشاں والے ربا تو جاننے کہ میں اپنے ماپیاں دا احترام تیری رضا دے واسطے تیرے حکم تے کرنا۔ اے میرے اللہ جے میری یہ نیکی قبول تے اج ساڈا انجام اچھا فرما دے۔ میں تے حدیث پاک دے وچ پڑھے آقا علیہ السلام فرماندے نے ان کو لفظ کہن دی دیر غار دا پتھر آپ ہی ڈگ پیندا تے اللہ انہاں نو زندگی عطا فرما دیندے نے۔ نیک انجام اگر چاہندے ہو تے پھر سعادت والی زندگی اپناؤ۔ اور کون سعادت مند لوگ؟ ہائے میرے پیغمبر دے 1.25 صحابہ، میں کتے حدیبیہ والے 1400 دا تذکرہ کرا کہ کتے میں اللہ دی اس جماعت جنہوں حزب اللہ کیا جاندا ہے، کتے میں بدر والے 313 دا تذکرہ کرا، میں کدا تذکرہ کرا، میں عشرہ مبشرہ دا ذکر کرا کہ یا اپنے مصطفیٰ دے 4 یاراں دا تذکرہ کرا، اور میرے مصطفیٰ دے سارے صحابہ اپنی مثال آپ سن، میرے مصطفیٰ کریم دے سارے غلام بے مثال نے۔ جے میں تذکرہ صرف حضرت بلال دا ہی کر دیا رضی اللہ تعالی
رضی اللہ تعالی عنہ۔ آمینہ دلال علیہ السلام نے فرمایا میں معراج دی راتی آسمان تے گیا تے جنت دکھائی گئی، جنت دے وچ مینوں لے جایا گیا تے میں ویکھیا میرے تو اگے اگے جنت دے وچ کسے دے چلنے دی آواز آندی ہے تے میں پوچھنا جبریل اے جنت دے وچ کدے قدماں دی آواز ہے؟ جبریل عرض کردے نے سونیا اے تواڈے بلال دی آواز ہے، بلال نے سعادت والی زندگی شروع کیتی ہے تے بلال دا نیک انجام اللہ پاک نے ایسا بنا دیتا ہے، بلال ٹردا زمین تے وے بلال دے چلنے دی آواز اللہ دے جنت دے وچ آندی ہے۔ اندازہ کیجئے کہ جدی سعادت والی زندگی ہوئے او دا انجام کتنا اچھا ہوندا ہے۔ انہوں کو بیٹری دیاں تاراں اتار کے پھر لگانا، اگے چلیے وہ ہوئی جنت دا موقع ہے۔ آمینہ دلال علیہ السلام فرما رہے نے میں جبریل دے نال جنت دے وچوں گزر رہے ہاں، ایک محل جنت دے وچ مینوں دکھایا گیا، جدوں میں او دے دروازے تے پہنچیا تے ویکھیا کہ اس محل دے وچوں اللہ دا قرآن پڑھن دی آواز آ رہی ہے۔ ہائے میں حیران ہویا تے میں پوچھیا جبریل ایڈا نیک انجام کدھا ہے؟ جبریل اے محل کدھا ہے تے کیڑا سعادت والا ہے؟ جبریل عرض کردے نے سونیا اے محل تواڈے صحابی حارثہ بن نعمان دا ہے، اے محل جدے وچوں قرآن پڑھن دی آواز آ رہی ہے، حارثہ بن نعمان دا محل ہے تے رب نے حارثہ دا اے نیک انجام اس واسطے کیتا ہے کہ حارثہ اپنے ماپیاں دا بڑی احترام کرنے والا ہے۔ اگر نیک انجام چاہنے ہاں تے پھر کتے اپنے ماں باپ دا ادب تے احترام شروع کر دیو، نہیں سمجھے؟ اگے چلیے کون سعادت مند لوگ کہ جنہاں نو اللہ نیک انجام نصیب فرما دیندے نے۔ آمینہ دلال علیہ السلام دے ایک صحابی کون نے؟ حضرت عبداللہ ذوالبجادین۔ ذوالبجادین دا مطلب ہوندا دو چادراں والا، تے اے نام کیوں رکھیا گیا؟ پہلے انہاں دا نام عبدالعزا سی۔ اے مکے دے اندر میرے پیغمبر علیہ السلام مدینہ پاک دے اندر نے تے میرے پیغمبر علیہ السلام نے میرے پاک پیغمبر علیہ السلام نے جدو اللہ پاک دا قرآن تے اللہ پاک دی وحدانیت دا اعلان انہاں کر کے سنایا تے جگاں دے پیر علیہ السلام دا کلمہ پڑھ کے اے عبدالعزا مسلمان ہو جاندا ہے۔ باپ دنیا تو فوت ہو گیا تے چاچے دی کفالت دے اندر ہے تے چاچے نو کہن لگے چاچا کہ میں ہن آمینہ دے لال دی خدمت دے وچ جانا چاہنا، چاچا میں سونے پاک پیغمبر علیہ السلام دے شہر مدینہ دے وچ حاضر ہونا چاہنا۔ چاچا کہنے لگا کھاویں میرا پیویں میرے کر دے وچوں، میں تینوں محمد دا کلمہ پڑھن دی اجازت نہیں دیاں گا۔ حضرت عبداللہ کہن لگے چاچا ہن گزارے نہیں ہوندے، میں آمینہ دلال دی جب تک خدمت دے وچ پیش نہ ہو جاواں میرے پیغمبر علیہ السلام دا اے صحابی تڑپ دے چاچا میں ضرور جانا ہی جانا ہے۔ میرے پیغمبر علیہ السلام دا صحابی تڑپ کے اپنے چاچے دی خدمت دے وچ عرض کر رہے ہیں، میرے پیغمبر علیہ السلام دا صحابی رو رو کے چاچے دے اگے ترلے منتاں کر دے۔ چاچا کہنے لگا جے اپنے عزم ارادے تو باز نہیں آئیں گا میں تیرے کپڑے بھی اتروا لواں گا تے تیرے کولو مالو متا بھی کھو لواں گا۔ اللہ اکبر، عجیب کی کیفیت ہے۔ جدوں اے صورت حال ہوئی نا
تے میرے پیغمبر دے تے صحابہ دا عالم اے ہے کہ میرے مصطفیٰ دے صحابہ اندے نے جان جاندی ہے تے ٹر جائے پر ایمان نہ کتے چلا جائے، مال متا بیوی بچے سارا کچھ چاچے نے کھو لیا، حتیٰ کہ جدو چلن لگے تے چاچا کہن لگا اے گل دے کپڑے بھی اتار دے، رات دا وقت ہے، حضرت عبداللہ دے کپڑے اتروا لے گئے، ہائے ماں دے دروازے تے پہنچے، کہن لگے نی ماں دروازہ کھٹکھٹن، تے ماں بھی ناراض سی کہ تو محمد دا کلمہ کانوں پڑھے ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، ماں بھی ناراض سی، کہن لگے نی اماں جو بھی ہے تے تیرا پتر ہاں تے میرے گل کپڑا کوئی نہیں، تن دوالے لیر کوئی نہیں، مینو اللہ واسطے لک بنن لئی ایک چادر ہی دے دے۔ ماں پھر ماں ہوندی ہے، انے کانے کو جے تائیں حسینے لاوے مائی، ماواں باج اے پیاری صورت کسے نہ سینے لائی، عبد الستارا تے ماں پیو پیارا او جائی چھوڑ جنانو، آوس دی دنیا ہر پل دس دی قبرستان او نانو، میرے پیغمبر علیہ السلام دے صحابی نے جدوں عرض کی تھی، ماں نے دروازہ بھی نہیں کھولیا، انج کر کے دیوار دے پچھوں ایک چادر سٹ دیندی ہے، اے اس چادر دیاں 2 لیراں کر لیندا ہے، ایک لک بن لیندا ہے تے ایک گلے دے وچ لٹکا لیندا ہے، اس واسطے انہاں نوں ذوالبجادین کہا جاندا ہے، 2 چادراں والا، 2 لیڑیاں والا، 2 کپڑیاں والا۔ میرے پیغمبر دا اے صحابی دن راتی سفر کردہ مکے تو مدینے پہنچ جاندا ہے، اللہ ویکھنا نصیب فرما دے۔ ہن بھائی رمضان لگژری کوچاں چل دیاں نے، ہن تے ٹرین بھی چل دی ہے، او دے باوجود مکیوں مدینے یا مدینیوں مکے آئیے تے ایک واری سفر اپنا آپ دس دے، تے سوچو ہاں کہ پیٹ دے وچ کھان دے واسطے خوراک بھی نہیں تے پیراں دے وچ پہنن واسطے جتی بھی نہیں، ایک لیڑا لک بنے تے ایک لیڑا گل دے وچ پایا ہے، تے اے سفر کردہ میرے محمد دی مسجد نبوی دے وچ پہنچ جاندا ہے۔ لوگو اس موقع تے ایک گزارش کراں گا، میں کوئی پولیٹیکل زندگی نہیں گزاردا، میرا سیاست دے نال کوئی تعلق نہیں، لیکن او میرے نبی دی مسجد نبوی اج دی راتی کل 27ویں دی رات جیڑی سی مسجد نبوی دے اندر ساڈے ملک دی ایک سیاسی جماعت نے سیاسی انتقام دے واسطے جیڑی بے حرمتی تے بے حیائی دا مظاہرہ کیتا ہے، اور کتے ڈب کے نہیں مر جاندے، اور میں سمجھنا کہ جنہ کل میرے پیغمبر دی مسجد کہ جتھے امام مالک ورگے لوگ اچھی آواز دے نال گفتگو نہیں سن کردے، اوتھے کل جڑی ہلڑ بازی کیتی گئی اور جڑے تھوڑی موجودہ حکومت دے خلاف نعرے بازی مسجد نبوی دے وچ کیتی گئی ہے، میں سمجھنا کہ اس سیاسی جماعت دی تباہی دا آغاز ہو چکا ہے۔ او مسجد نبوی کہ صحابہ ننگے پیری تے ننگے جسم راتاں دے سفر پتھراں تے کٹ کٹ کے تے جنگلاں دے وچوں چل چل کے کادے تو گئے کہ کتے مسجد نبوی دی حاضری نصیب ہو جائے۔ اللہ اکبر، اللہ سانو ہدایت نصیب فرما دے۔ اطلاع ہے کہ جنہ کل اے حرکت کیتی ہے، اطلاع ہے
کہ سعودی حکومت نے ساری زندگی واسطے انہاں بدبختاں دا سعودیہ داخلہ بند کر دیتا ہے۔ مزہ تے آیا نا کہ جیڑا میرے پیغمبر علیہ السلام دی توہین کرے تے میرے نبی دی مسجد دا تقدس پامال کرے۔ پتہ تے لگا نا تہاڈی سیاست دا۔ ادھی رات دا وقت ہے، آمینہ دلال علیہ السلام مسجد نبوی دے وچ آئے۔ میرے پیغمبر علیہ السلام نے ویکھیا کوئی پرونا، کوئی پردیسی، کوئی مسافر بیٹھا لگدا ہے۔ غور کیتا تے فرمان لگے کون ہے؟ کون ہے؟ کہن لگے جی عبد العزا کادے تو جی تہاڈی محبت دے وچ سارا کچھ ہی قربان کر کے آ گیا۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے تو عبد العزا نہیں، اج تو بعد تو عبداللہ ہے تے سارا کچھ لوٹا کے آئے۔ یاد رکھ عبداللہ پیاریا، جے ایمان بچا کے آ گیا تے بولو کچھ بھی لٹیا۔ اے دنیا دیاں دولتاں تے آنیاں جانیاں نے، جے ایمان بچا لے دعا کرو، پھر دعا کرو، پھر دعا کرو، اللہ میرا تہاڈا ایمان محفوظ فرما لن تے اللہ انجام نیک فرما دین۔ جے ایمان بچایا ہی تے کچھ نہیں لٹایا۔ عبداللہ مسجد نبوی دے وچ رہنا شروع ہو گئے تے عبداللہ دی نا ایک عادت سی، ساڈے چوں بھی بعد ہوندے نے قرآن اچھی آواز دے وچ پڑھدے نے، نہیں ہولی پڑھیا جاندا۔ حضرت عبداللہ جدوں بیندے اچھی اچھی تلاوت شروع کر دیندے۔ آ ویکھو انہاں سعادت منداں دا انجام کتنا نیک ہوندا ہے۔ ایک دن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے عبداللہ ہولی قرآن پڑھیا کر، اسی کول سنتا وغیرہ پڑھنے ہیں، نفل پڑھنے ہیں، ہولی پڑھیا کر۔ گل میرے مصطفیٰ تک پہنچ گئی تے میرے مصطفیٰ فرمان لگے عمر عبداللہ نو کچھ نہ کہہ، انہیں ایتھے ان واسطے بڑا کچھ لٹایا ہی، انہوں نہ کچھ کہہ، اے ہولی پڑھ دے تاں یہ اچھی پڑھ دے دا سارا کچھ ہی قبول ہے۔ اے جے نیک انجام سعادت والے لوکاں دا۔ ایک وقت آیا جنگ دا میدان سجیا، آمینہ دلال علیہ السلام دے کول اے حضرت عبداللہ ذوالبجہ دین آ گئے۔ عرض کر دینے اللہ دے نبی جی دعا کرو اللہ منو شہادت دی موت نصیب فرما دے۔ میرے پیغمبر علیہ السلام فرمان دینے جا عبداللہ کسے درخت دی ایک چھال اتار کے لیا۔ عبداللہ گئے رضی اللہ عنہ، درخت دی چھال اتاری لین دی۔ نبی پاک علیہ السلام نے عبداللہ دے بازو تے وہ چھال بنی تے فرمان لگے اللہ میں عبداللہ دا خون کافراں تے حرام کرنا۔ مطلب کی ہے کہ کوئی کافر میرے عبداللہ نو شہید نہیں کر سکے گا۔ حضرت عبداللہ حیران ہو گئے، عرض کر دینے اللہ دے نبی جی میں تے تواڈے تو شہادت دی دعا کروانا آیا۔ میرے پیغمبر علیہ السلام فرمان دینے عبداللہ یار ایک مسئلہ تے سمجھ لے، جیڑا شہادت دی تمنا لے کے گھروں نکل جاندا ہے اللہ پاک دی راہ دے وچ جدوں نکلدا ہے پاویں ڈگ کے موت آئے پاویں بخار نہ لائے اللہ انہوں شہید بنا دیندے نے۔ مار کا لگیا میدان سجیا، 20 کو دن گزر گئے نے، دشمن بےمان نو اسلامی فوجیاں دا سامنا کرن دی جرت نہیں ہوئی، لیکن ادھر عبداللہ دا نیک انجام شروع ہو گیا ہے۔ میرے پیغمبر دے عبداللہ نو بخار چڑھ گیا، انہاں کو بخار چڑھے ہے کہ ایسے بخار دے وچ عبداللہ ذوالبجہ دین اللہ نو پیارے ہو جاندے نے۔ مسجد نبوی دے وچ جنازے دا اعلان کر دیتا گیا۔
گیا ہے۔ میرے پیغمبر علیہ السلام نے عبداللہ دا جنازہ پڑھایا ہے تے میرے عبداللہ دی قبر تیار کیتی گئی ہے۔ حضرت ابو بکر تے عمر رضی اللہ عنہما نے قبر دے تیاری دے وچ معاونت کیتی ہے تے میرے بلال قبر دے وچ اتر جاندے نے، جگاں دے پیر علیہ السلام نو بلاندے نے۔ میرے پیغمبر اپنے ہتھاں دے نال عبداللہ دا لاشا اٹھا کے، اپنے ہتھاں دے نال عبداللہ دی میت اٹھا کے تے اپنے ہتھاں مبارکاں دے نال قبر دے وچ رکھ دے نے۔ اور لوگوں منو تے تاریخ اسلام دے وچ 5 ایسے خوش نصیب لوگ نظر آندے نے جنہاں دی میت جگاں دے پیر علیہ السلام نے قبر دے وچ اتاری ہے۔ انہاں دے وچوں ایک حضرت عبداللہ ذوالبجادینوی نے، میرے پیغمبر دے صحابی نے جدوں اینی سعادت والی زندگی گزاری ہے تے میرے رب نے مول پا کے تے نیک انجام عطا کر دیتا ہے تے بدلہ کی ملیا، بدلہ کی ملیا۔ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے آقا علیہ السلام عبداللہ دی قبر دے وچ کھڑے نے تے نالے زارو کتار اکھاں دے وچوں آنسو بہا رہے نے تے نال فرماندے نے اللہ اللہ اے عرشاں والے ربا، میں اج دی رات تک عبداللہ تے راضی سا، اللہ تو بھی راضی ہو جا۔ کتنا سونا انجام ہے، اللہ کتے ساڈا بھی انجام اچھا فرما دے۔ عبداللہ اللہ میں عبداللہ تے راضی، اللہ تو بھی راضی ہو جا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ فرماندے نے میں تھوڑا جہا ہٹواں بیٹھا ہویا سا قبر تو، میرے پیغمبر جی نے انیاں کو دعاواں کیتیاں، میرے نبی نے انیاں کو دعاواں کیتیاں، میرا دل کر دے اللہ کتے عبداللہ ذوالبجین دی جگہ تے آمنہ دے لال میرا جنازہ پڑھا دین دے۔ اللہ کتے اے قبر اج والی عبداللہ بن مسعود دی قبر ہوندی تے جیڑیاں دعاواں جگاں دے پیر فرما رہے نے، اللہ کتے دعاواں اج میرے واسطے جاری ہو جاندیاں۔ مننا پے گا لوگو جیڑا زندگی سعادت والی گزار دے اللہ انجام بھی اچھا فرما دیندے نے۔ نہیں سمجھے ایک میرے نبی دا اور صحابی ہے، صحابی ہوئی نہیں اے دے نال تے میرے نبی دے کئی رشتے نے۔ اے میرے نبی دے چاچے دا پتر بھی ہے تے انہوں جعفر تیار کیا جاندہ ہے رضی اللہ تعالی۔ ایک مار کے تے انہوں روانہ کیتا، حضرت زید، حضرت عبداللہ بن رواحہ تے حضرت جعفر رضی اللہ عنہم اجمعین، یہ تینوں صحابہ گئے سن۔ اس معارکے دے وچ حضرت جعفر رضی اللہ تعالی عنہ جدو کمانڈر ان چیف بنے، سپاہ سالار بنے، اور جدو دشمن دے خلاف لڑے، دشمن نے وار کیتا تے حضرت جعفر دا ایک بازو کٹ کے زمین تے گر گیا، پھر وار کیتا دوسرا بازو کٹ کے زمین تے گر گیا، پھر وار کیتا تے حضرت جعفر میرے نبی دے چاچے دا پتر تے میرے پیارے علی دا وڈا بھائی اللہ نو پیارے ہو جاندے ہیں۔ مدینہ پاک دے وچ اطلاع آ گئی سونے جعفر شہید ہو گئے نے۔ آمینہ دے لال علیہ السلام حضرت جعفر دے گھر پہنچ جاندے نے۔ اب پتہ جے لوگوں سارے تو اوکھا مرحلہ ہوندے، کسے دے گھر جا کے تے انہوں اطلاع دینی کہ تیرے بچے یتیم ہو گئے نے۔ سارے تو اوکھا اے سنیا دینا ہوندا ہے، گھر والے تو اڈے ابو ان دنیا تے نہیں رہے،
اللہ جنہ دے پیارے ابو دنیا تو چلے گئے انہاں دیاں قبراں نور نال منور فرما دے۔ اللہ جنہ دے ماپے دنیا تو رخصت ہو گئے اللہ انہاں دے ماپیاں دیاں قبراں روضۃ من ریاض الجنہ فرما دے۔ میرے پیغمبر علیہ السلام جعفر دے گھر ٹر جاندے نے تے حضرت جعفر دی بیوی سیدہ اسماء بنت امیس رضی اللہ عنہا جاندیاں نے۔ میرے پیغمبر فرماندے نے نی اسماء جعفر دے بچے کتے نی اسماء میرے جعفر دے بچیاں نو تے میرے کول لے کے آ۔ میرے پیغمبر علیہ السلام دے کول جدو حضرت جعفر دے بچے ہوندے نے تے میرے پیغمبر انہاں نو سینے دے نال لگاندے نے، انہاں دے سر تے ہاتھ رکھ دے نے۔ میرے پیغمبر انہاں دے نال پیار کر دے نے۔ اب پتہ جے لوگو یتیم دے سر تے ہاتھ رکھیے جننے وال تیرے ہاتھ دے تھلے آن گے اللہ اونیاں نیکیاں عطا کر دے گا۔ عید دا دیہڑا 2-3 دن دے بعد آن والی اور لوگ چن تلاش کرن تو پہلے انہاں یتیمہ دے گھر بھی تلاش کر لے آجے جنہ دے سر تے ابو کوئی نہیں تے انہاں دیاں خوشیاں حسرتاں بن جاندیاں نے۔ اے چن تلاش کرنے تو پہلے کتے انہاں ماڑیاں دے گھراں دے وچ بھی پھیرا پا لئی جنہ دے گھراں دے وچ عیداں نہیں ہوندیاں روندیاں گزر جاندیاں نے، جنہ دے گھراں دے وچ عید دا دیہڑا بھی ماتم کدا بن جاندا ہے۔ یتیماں دے نال پیار کریا کرو، یتیماں دے نال محبت کریا کرو۔ جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام انج کر کے جعفر دے بچیاں نو پیار کر دے نے، جعفر دے بچیاں نو سینے دے نال لگاندے نے۔ تے اسماء بنت امیس حیران جی ہو کے پریشان جی ہو کے میرے پیغمبر علیہ السلام دے معمول نو دیکھ رہی ہے۔ اسماء نو کی پتا اسماء تیرے سر دا سہاگی اجڑ گیا ہے، اسماء نو کی پتا کہ اسماء تیرے ناز نخرے ویکن والا دنیا تو ٹر گیا ہے۔ اور خامد ہووے تے بیوی کر دی ملکہ ہوندی ہے تے جے خامد دنیا تو ٹر جاتے حال کی ہوندہ ہے۔ جیڑی مخ مل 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 ول تھوک دی سونے چاندی لالا پرا سٹ دی اج لیرال فقیران دے اج لیرال فقیران دے روندی دیاں اکھاں وچوں ہنجو سک جانی جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھڑے بول کرے اج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں وراچ ونگی سک جانی جیڑے بچیاں نو لاڈ کراندہ رہیو سونے سونے کپڑے پواندہ رہیو اج گلیاں دے وچ رول دینی اج گلیاں دے وچ باپ سر دے ہووے تے تیاں دے بھی ناز نخرے اٹھاندا ہے، باپ سر تے ہووے تے بیٹیاں دے نال بھی محبتاں لٹاندا ہے۔ اج جنہاں دے باپ دنیا تو چلے جان در در دے تکے انہاں دا مقدر ہو جاندے نے، در در دیاں چھڑکاں انہاں دا مقدر ہو جاندیاں نے۔ اے یار جے سر تو باپ چلا گیا ویکھیے نہ یتیم نمانیاں پینا دے نال کتے مندڑے سلوک نہ کری اور جیڑے بچیاں نو لاڈ کراندا رہے ہو سونے سونے کپڑے پواندہ رہے ہو اج گلیاں دے وچ رول دینی تقدیر نہ رب دی اوک جانی اور جدوں چابی عمر دی مک جانی کڑی چھل دی
گڈی چل دی رک جانی تیرے کم او لکھے وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت دی سینے وچ ٹھک جانی میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم جعفر دے بچیاں نو پیار کر دینے جگاں دے پیر علیہ السلام نو اسما کہندی ہے سونے خیر تے سونے خیر تے میرے نبی نے نالے یتیماں نو سینے لایا تے نال فرماندے نے نی اسما تیرے بچے اج یتیم ہو گئے نی اسما تیرے سر دا سہاگ ٹر گیا ہے نی اسما تیرے ناز نخرے ویکھن والا دنیا تو رخصت ہو گیا ہے تے اسما بھی تے میرے پیغمبر دی صحابی ہے ایک چیخ مار کے روندی ہے تے پڑھ دی ہے انا للہ و انا الیہ راجعون جڑی بیوی دے سر دا سائیں دنیا تو چلا جائے اور لوگاں دے زکاتاں صدقیاں دا مقدر ہو جاندی ہے تے اسما دے سر دا سائیں جدو دنیا تو گیا اے فکرہ نہیں کہ ہن میرا گھر کیویں چلے گا میرے یتیم بچے کیویں پلن کے فکر کی ہے عرض کر دیاں نے اللہ دے نبی جی اے تے دسیو میرے سر دے سائیں میرے جعفر دا مقام کی ہے اے تے دسیو میرے جعفر دا انجام کی ہوئے ہے اے تے دسیو رب نے مل کی پایا ہے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے نی اسما منو رب نے پردے ہٹا کے دکھایا ہے جنت دے وچ چونکہ جعفر دے دنیا دے وچ بازو کٹ گئے سن جنت دے وچ رب نے جعفر دے دو بازوان دی جگہ تے دو پر لگا دیتے نے تے جعفر جنت دے وچ رب دے فرشتیاں دے نال اڑدا ہی پھردا ہے سعادت والی زندگی گزارو انجام اللہ نیک فرما دیں گے وقت بڑا ہو گیا ہے میں ان الفاظ سے اکتفا کردہ ختم کرنا رمضان دا بھی اختتام ہے دعا کرو زندگی دا اختتام چنگا ہو جائے دعا کرو زندگی ایک دن مک جانی ہے پھر وہ جملہ دہراواں گا کہ دعا کریا کرو جڑی زندگی اذان تو شروع ہوئی ہے اللہ کلمہ شہادت مکانی نصیب فرما دن اللہ منو توانو کتاب و سنت عمل دی توفیق عطا فرمان آخر دعوان الحمدللہ رب العالمین